السلام علیکم دوستو، میں ہاں محمد جمشید صادق، تسی دیکھ رہے ہو ساڈا یوٹیوب چینل جمشید چوہدری۔ اچھا دوستو، اسی اج دا کردے ہاں اپنا ولاگ سٹارٹ۔ امید ہے تسی سارے خیریت نال ہوں گے۔ تے راجے ہونی اج ہے نہیں گے تے میں کلے نے ولاگ سٹارٹ کرنا وا۔ اوہ لین گئے آ میرے واسطے کتا۔ تے اوہناں نوں اک بندے دی کال آئی سی، یار آٹا ہیگا تے دے دیو تے کتا لے جاؤ، کیونکہ اوہناں دی ڈیل ہوئی سی کتے دی تے آٹے دی۔ کیونکہ اوہنے آٹے واسطے راجے ہوناں نوں کال کیتی سی، راجے نوں تے مولوی نوں۔ مولوی نے کہیا سانوں کتا دے دیو تے ساڈے کولوں آٹا لے لو۔ تے اس بندے دی آئی کال، اوہنے کہیا بھئی کتا آیا پیا وا، تسی کتا لے جاؤ تے آن کے نا نالے دیکھ لیو، پسند کر دیو۔ ایہناں نے فیر تھوڑی جیہی مکرن والی گل کیتی، لیکن اوہنے فیر وی ہمت کیتی، اوہنے کہیا یار آٹا دیو نہ دیو، لیکن کتا لے جاؤ، تہاڈی مہربانی آ۔ تے اوہ ہن گئے آ کتا لین، لے کے آندے آ تے فیر تہانوں دکھاندے آ کتا وی تے راجا وی تے کتا وی تے راجا وی، دونوں چیزاں دکھاندے آ۔ جیہڑی چیز تہانوں پسند آئے گی اس تے ویڈیو بناواں گے۔ ملدے آ۔ آہ لو جی، راجا تے مولوی آ گئے آ۔ مینوں لگدا کہ کتا ایہناں نوں لبھیا ہی کوئی نہیں۔ اورے لے کے آؤ اوئے، اورے تاں آؤ۔ ہیگا۔ ہاں، ہن وی موڑ ہی آئے آں۔ او وچ مریا نہ ہووے، دیکھ تاں لو۔ ہاں جی۔ وعلیکم السلام۔ پٹرول لبھا؟ پٹرول دیکھ لو، لے کے آئے یار۔ ایہہ دو پمپ گھمے آ۔ اچھا۔ ایہہ دتا جی بھائی، اوہ کہندے تیل 200 دا۔ 200 دا؟ لیاؤ یار، ایہہ تاں پائیے نا، باقی فیر لبھدے آ۔ چل، استاد دی عزت کریا کرو۔ ایداں ہی پاؤنا؟ ایداں ہی۔ ڈھکن تاں پا دے اک۔ اچھا، تہاڈی خاطر، تہاڈی سنگت دی خاطر اساں کتا گھن آئے آں۔ بالکل، توں کہ اوہ تیکوں پچھدا ہی بھرا گھن آئے ہو، توں کیا آکھیا؟ ہاں۔ ہے؟ ہاں جی، کتا چنگا ہے۔ اچھا، دکھا تاں۔ ایہہ تو خرچہ وڈا تھی گیا یار۔ بس ہن۔ وعلیکم السلام جی۔ کی حال آ؟ راجا، آ جیہڑے ایتھے اینیاں آوازاں ماریاں، کی گل آ، تسی ستے ہوندے آ؟ بڑا چاواں نال۔ آ بابا جمیل گرم ہوئے آ، خیر آ؟ کوئی ہون گے، کھڑے، کھچ لا، کھچ لا تصویر۔ تصویر نہیں، ویڈیو آ۔ اوئے، ایہہ تاں بالکل تیرے طرح دا ہے اوئے۔ ایہہ کتھوں گھن آیا؟ کتھوں؟ ایہہ کروڑ چوں لے کے آیا، کروڑ چوں۔ او میری وی سنی۔ او یار دیکھو، ایہہ راجے نال ملدا جلدا ہے یا نہیں؟ ایہہ لاوا، ایندا 35,000 روپیہ لگ گیا۔ کتنا؟ 35,000 ایں کتے دا۔ تے تیرا کتنا ہے؟ میرا تاں جتنا پلا دے، 52,000 لا بیٹا۔ آہ کتا دیکھو یار، کسے نوں پسند آندا تاں، سانوں تاں آیا نہیں۔ ایہہ پستہ تاں نہیں نا؟ پستہ۔ نہیں پستہ یار۔ پستہ ہے۔ کدی وی ہو نہیں سکدا۔ ایہہ بڑی محنت دھاڑے نال پستہ آیا پیا، پلے دیندے نے۔ ہاں۔ حقیقت ہے۔ پلا محنت کیتی کھڑا سیگا وی آن کے لے جاؤ جتھاں دا وی ہے۔ دس کیہڑا ہے؟ ہیلو۔ او توں MBBS کیتا، کتیاں چ دس کی آ ایہہ؟ پستہ۔ نہیں، دس تاں سہی۔ ایہہ پستہ کتا ایہو ہی ہوندا، ایہہ پستہ نہیں ہوندا۔ ہاں۔ کتا زبردست ہے۔ کتا ایہہ موت دے کھوہ جانا۔ ہاں، کریم اللہ، ایہہ پستہ نہیں ہیگا، پستہ نہیں یار۔ ہیں؟ ہاں۔ یار، ایہہ کہہ رہیا کتا پستہ آ، مینوں ایہہ پستہ نہیں لگدا ہیگا۔ ایہہ پستہ کتا۔ پٹرول وی پلے پے گیا۔ 400 دا پٹرول۔ کتنا دیندے پئے ہو؟ 100 دی ساری۔ 100 دی 2.5 کلو؟ اوہ کہندے 100 دی ساری۔ 100 دی یکی دینے۔ آ تاں چل ٹھیک۔ تھوڑی دیر کر کے آندا ہے۔ اچھا، سن۔ ہاں۔ کتے تے بے شک توں کہندا پیرا سنگھا دے، ایہہ اوہ آپ تاں اجے لکیا پھردا ہے۔ نہیں، اوہ تیرے ٹھرا پئے نا۔ اچھا۔ ہاں۔ جمشید، رکھ نہ رکھ۔ ٹھیک ہے۔ نہیں نا، ایہنے قد کر جانا یار۔ نہیں قد کردا۔ ایہہ 3 مہینیاں دا ہے۔ ہاں، تے 3 مہینیاں دا لگدا ہی نہیں ایہہ 3 مہینیاں دا۔ نہیں، ایہہ 3 مہینیاں دا، ایہہ لگ نہ ونجے، میں تاں ایہہ۔ اوئے، ہیلو، ایڈے، ایڈے آ، ایڈے۔ ایہہ اپنے پھٹے تے۔ یار، ایہہ قد کروگا تے ایہہ لتاں وڈھ۔ اچھا، ایہہ دسو، راجے دا قد ہے؟ راجے، بالکل راجے جنا قد ہے نا، راجے توں تھوڑا جیہا ہووے۔ لیکن اگر کسے بھائی کوں ضرورت ہووے تاں پھٹے تے مولوی کول مل ویسی ایہو کتا۔